کیا کرنے بیٹھے ہو؟ یار سردی بہو ہے دیہات دھوپ لگانے بیٹھے ہیں جی السلام علیکم میں ہاں تھوڑا اپنا میزبان طیب علی تے تسا یوٹیوب چینل تے پہلے تھل ویو تے اللہ تعالیٰ دے فضل و کرم نال آج دا ولاگ اساں گاؤں میں شروع کرے نے انشاءاللہ تو کو ویڈیو پسند آسی تے تقریباً ٹائم تھی نہ پہ 9:30 دا سردی بھی اپنے عروج تے ہے لیکن اللہ تعالیٰ دا خاص کرم یہ ہے کہ سائڈ تو دھوپ نکلی کڑی ہے کہ دھوپ نال سردی دا زور شور ترٹ ویندے جلدے ہیں کرنے نوی ویڈیو شروع تے انشاءاللہ تو ویڈیو پسند آسی ویڈیو اگر پسند آوے تو سبسکرائب ضرور کرائے سارے اتنا نا دیہات سردیاں دے موسم مولیاں تھی گیاں ان بعد گاجراں تھی گیاں تے ان بعد گھنگلو تھی گئے جی جی گھنگلو اتھا رہائے وینن تے دیہات دی تازہ تے سستی سبزی اتھا خود کاشت کی ویندی ہے تاکہ منڈی تک وینا تا کافی مشکل ہوتا دیہات ساری چیزاں تھی گیاں تے دے پرو ایک میرا دوست آ گئے بغیر سڈے جتنے پہ وہ آدھا پہ منہ ہی کیا نہیں دھوتا منہ دھوتا ہے تھوڑا تھوڑا منہ دھوتا ہے تے آساں اتنا نندرے چن نوید صاحب میلے دی تھکاوٹ ٹھیک ہوئے نا میلہ کی نہیں آئی چنگا آئی میلہ بہت اچھا گزرے تھوڑا اچھا بول آواز دا زبردست گزرے بہت اسا انجوائمنٹ کیتی ہے تھوا کچھ کیویں لگے تسی ساگ ضرور دسے سو ساری تھکیلا نہیں لاندا پیا ساری 10 بجے نیندرو کر دیا کہ 8 بجے اٹھڑ ویندی ہے ناظرین یہ ویڈیو دے تلے میلے دا تواڈے کنے لنک بھی ہو سی اگر میلے دی تساں ویڈیو دیکھنی ہے تا میلے دی ویڈیو تو کو میرے یوٹیوب چینل تے مل ویسی ناظرین بیک سائڈ تے دے پے مولیاں تھی گیاں گاجراں تھی گیاں گاجراں یا مولیاں چیک کرنے کیویں تھیاں پین چنگیاں تھیاں پین یا ذائقے دار ہن یا ایویں بس کوئی مسئلہ مسائل ہے ناظرین کرنے کوئی مولیاں شنے چیک تو کوئی ضرور کھوے سوں ناظرین اگر مولیاں تے گاجراں تازیاں تساں کھاونیں تے سارے کنے آؤ جو تمہاری خدمت کرے سو انشاءاللہ ناظرین اے تھوم ہے یار اے ہی وے تھوم دیہات دی سبزی دا تے اے میری خیال ہے اے ایک مولی چھوٹی چھوٹی تھی پئی ہے تے باقی اے ہن گھونگلو تے ان دے بعد اے کیاری ہے ساری مولیاں دی کیاری دے بعد یہ سارے گھونگلو اے کیا ہے میتھی یار اے میتھی ہے جی جی ہیں ڈڈن یار یہ پتہ نہیں ڈڈے ہونے کوئی موٹے اندا میں کو نہیں پتہ لگتا پہ میتھی ہے شاید اے مولیاں تے اے بھی تھوم ہے تے اے میرا دوست نوید تے او میرا دوست اسد بھرانی ناظرین مولیاں یار اسا کھاندے نہیں پائے ہنے تازہ اسا نا ناشتہ کیتا ہے اس وجہ تو مولیاں تے گاجراں سا کوئی ٹائم چنگیاں نہیں لگدیاں پہ تازہ ناشتہ کر کے ہیں تے ای ٹائم ڈیڈ بھی مطلب پیٹ بھی پورا فل ہے فلی لوڈڈ تے ناظرین جلدے ہیں تو بھائی ویڈیو دکھنے بھائی ویڈیو دا وزٹ کرنے چلو سر چلو کیا کرنے ساری مرضی یار آؤ سارے بیٹھ تھا وے مولیاں کھاونے اے 5000 یار دسے نا تے کون ای 5000 والے ویڈیو تے تاں اساں ایک ویڈیو شوٹ کرنی مسئلہ بڑھ گیا یار انہاں ایک ناظرین تو کو دسے نا ونجا ساری ایک یار مسئلہ بڑھ گیا اور تھمبنیل تو ساری بیٹھے ہو سو 5000 دے نوٹ دا مسئلہ بڑا ہے تے چلو چھوڑو میں تو کوئی بعد دسے پہلے تو میں اپنے نا گاؤں دا وزٹ کرا گی نا ناظرین یہ میرا سیکنڈ گھر ہے تے اساں حال ہی رہنے پہ دیکھو ناظرین صحیح ٹائم نا فارم میں آ چکے ہیں تے جڑا ایک میں تو کو یوٹیوب دے تے ویڈیو بڑائی ہے سولر ٹیویل دے بارے تے انیاں پلیٹاں ساکو تھاں صحیح راس نہ نانیاں پیا تے کہیں لندھار نال پٹھیاں تھی وینیاں ہن دا فریم کہنا اس وجہ تو مسئلہ مسائل پیش آندا پے ناظرین ایڈے تے پے ہن اساں نا اپنے پلیٹاں اتھا رکھ دی تے ٹویل دیاں تے ساری پلیٹاں ہی تقریباً لگیاں پن تقریباً 3 پلیٹاں تواڈے سامنے تے 12 پاکو نظر آندا پیا سی باقی اے سولر یا پلیٹاں ایک دو پلیٹاں چھت تے لگیاں پن تو نظر آنے پن دو پلیٹاں جڑیاں تو چھت تے نظر آنے پن اے ہن ساری سولر والی موٹر ہے ان دے واسطے کام لینے پن تے سولر والا پکھا سولر والے پکھے دی تے ساکو والی فی الحال لوڈ کوئی نہیں کیونکہ سردیاں اس وجہ تو اے پلیٹاں لگیاں پن تے باقی نظیر صاحب اپنا تساں تعارف کراؤ میں کو پلیٹاں انٹروڈکشن کروا یار پلیٹاں دا انٹروڈکشن تھی گیا تو چھوڑ پچھلی ویڈیو تو آپ کو دکھایا سے سینا دی مضبوطی دکھاونا چاہنا ہاں بس یار ایندا وزٹ پچھلی ویڈیو تھی گیا میں وٹا مرے سائنا کو ٹچ نہ کرے نا اے کام نہیں کرنا
یہ کام نہیں کرنا وٹا مارن والا وٹے نہ رکو میں اپنے ابو کو سنینا والا تو دے سامنے سب کرتب کر ایسی سارے رساق بھرائن جیڑا ویڈیو دا تسا تھم نے لٹھا ہو سی تے تسا دے دے پے 5000 دا نوٹ ہے یہ نوٹ دا مسئلہ یہ بڑا ہے کہ یار سب تو پتہ نہیں لگا یہ جعلی ہے تے ہوں یہ نا اساں تھی آئی میں ایسا بینک گئے تے انہاں دی غلطی ہے تے انہاں کاؤنٹنگ چیک کی تے کاؤنٹنگ میں مسٹیک آنی پئی مسٹیک اس وجہ تو آنی پئی ہے کہ یار اندا یہ جعلی ہون دی وجہ تو کرنسی پوری نہیں تھی پئی انہوں نے ساکو کہ نوٹ جعلی اساں یقین نہ منے سو اساں حیران تھی کہ بھئی یہ نوٹ نقلی کیویں تھی سکدا یہ تساں بناوٹ دیکھ سکدے وے ٹھیک ہے یہ تساں بیک سائڈ دیکھ سکدے وے کتھوں نہیں لگدا نقلی ہے کتھوں پتہ نہیں لگدا نقلی ہے یہ صرف مسئلہ یہ ہے جلے تساں کو ہاتھ لاؤ تے اصلی نوٹ کو ہاتھ لاؤ پتہ یہ لگدا کہ مضبوط زیادہ یہ ہے اس وجہ تو ساکتا خاص کاری دی مہارت دا کیا نہیں پتہ کہ نقلی تے اصلی نوٹ دی کیویں پرکھ رکھیں گے لیکن بینک والے دا یہ کام ہے انہاں کو پتہ چل گیا باقی تساں اے دیکھو 5000 دا نوٹ بالکل ثابت بالکل اوے بالکل انہاں کاپی ٹو کاپی وہ نوٹ دی کیتی ہے جی میں اصل نوٹ ہوندا ہے ناظرین میں تو کو ویڈیو بناون دا کوئی مقصد یہ جے ہے کہ ناظرین بازار تساں بھی خریداری کریں دے تواڈا بھی کوئی لین دین ہو سی تواڈی بھی کوئی خرید و فروخت دا کام چلدا رہندا ہو سی کہ ناظرین یہ جے جعلی نوٹ تو بچ کے رہو اگر تساں این دی چیکنگ کرنی ہے کہ بھئی اصلی نوٹ کیڑا ہے تے نقلی نوٹ کیڑا ہے جی بازار چ اکثر وجہ نا ان دی اے سائڈ لائناں والی سائڈ کر کے چیک کریں نا ایویں ہی خاص طور تے ایندا فرق ہے ساری گندگت کی پتہ نہیں لگتا پیا بھئی ہر نوٹ کو کیویں چیک کرو لیکن بینک والے نے جڑے ایک نوٹ کو کیویں کیتا ہے تے اتھاں مطلب رکاوٹ محسوس نہیں تھی جڑے اصلی نوٹ ہونے نا ان ہے رکاوٹ محسوس تھی اس وجہ تو ناظرین اے ویڈیو اے کری مخصوص ہے ویڈیو بناون دا کوئی مقصد یہ جی ہے کہ اگر تساں بازار کوئی خریداری کریں دے تے ایہو جے جعلی نوٹاں تو بچ کے رہو